بسم اللہ الرحمن الرحیم ہن تہاڈے سامنے بلا تاخیر محترم جناب حضرت مولانا قاری امانت الرحمان عثمانی صاحب آپ گجراں والا انشاءاللہ گفتگو فرمان۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات محترم ساتھیو، آج دا اے ہفتہ وار بڑا ہی پیارا پروگرام جس دے اندر تسی احباب تشریف فرما ہو، میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب حضرت مولانا قاری عبدالشکور صاحب
انہاں دی دعوت تے تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع ملے ہے۔ دعا فرماؤ اللہ پاک انہاں دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ میں سمجھنا تسی بڑے مقدراں والے ہو، بھاگاں والے ہو۔ اس مالک نے اس گئے گزرے دور دے اندر بھی اپنے گھر دے اندر آ کے بیٹھن دی توفیق عطا فرمائی ہے۔ اور ایک بات یاد رکھنا، جدے تے رب مہربان ہو جاندے نے اللہ انہوں اپنے گھر آن دی دعوت دیندے نے، توفیق عطا فرما دیندے نے۔ اگر رب دے گھر دے اندر آ کے بیٹھ گئے ہو، اے رب دا بہت بڑا انعام ہے۔ اور جب تلک رب دے گھر دے اندر بیٹھاں گے نا، میرا ایمان ہے رب ساڈا بیٹھن دا مول پا دین گے۔ ساڈا بیٹھنا ضائع اور بیکار نہیں جائے گا۔ اور جدو اسی رب دے گھروں اپنے گھراں ول جاواں گے نا، انشاءاللہ الرحمن رب ساڈے ساریاں دے گناہاں نو اپنی رحمت نال معاف فرما دین گے۔ اس واسطے بڑی دل جمی دے نال تشریف رکھو۔ اللہ سب دا آنا بیٹھنا سننا سنانا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ میرے بڑے ہی پیارے بھائی اور میری جماعت دے عظیم شاعر محترم جناب عبدالعظیم ربانی صاحب بڑے پیارے انداز اندر کلام پیش فرما رہے سن۔ دعا فرماؤ اللہ انہاں دے علم و عمل دے اندر بھی برکت فرمائے۔ اچھی کہہ دیو آمین۔ اللہ تہاڈا ہونا بھی قبول فرما لوے۔ چند ایک باتاں پیار محبت دیاں سماعت فرما لاؤ۔ بیٹی دے حوالے دے نال جو میرے ذمے عنوان لگایا گیا ہے کہ بیٹی دا پیار بیٹے بھی کردے نے، لیکن جتنا پیار بیٹیاں کردیاں نے اتنا پیار والدین نال بیٹے کردے۔ بولو کردے۔ جتنیاں محبت بیٹیاں کردیاں نے اونا پیار بیٹے نہیں کریا کردے۔ ذرا غور فرما لو، بیٹی دی عظمت بیٹی دا پیار سماعت کرنے والو ایک بات یاد رکھ لینا، بیٹے اے نعمت ہویا کردے نے اور بیٹی اے رب دی رحمت ہویا کر دیئے۔ اور قیامت والے دن رب نے اپنی نعمتاں دے بارے سوال کرنا، رحمت دے بارے سوال کرنا، رحمت دے بارے سوال نہیں کرنا، اپنی نعمتاں دے بارے رب نے سوال کرنا۔ آؤ ذرا غور کر دے جانا، بیٹیاں جس معاشرے تو اسی گزرے ہیں، والدین بیٹے دی ولادت بڑا خوش ہو جاندے نے، اور بیٹی دی ولادت والدین پریشان ہو جاندے نے۔ دل دے اندر بندہ گلاں سوچدا ہے کہ پتر جیڑا ہے جوان ہوئے گا، میرے بڑھاپے دا سہارا بنے گا، بیٹی تے پرایا تانے اینے کیڑا میرے گھر بہ رہنے، اے تے اگلے گھر جان والی ہے۔ اوے ماپیو غور کریا کرو، جنہ پتراں تے اینا مان کر کے بہ جانے ہیں ساڈے بڑھاپے دا سہارا بنن گے۔ اوے کی پتہ ہے اینا بد نصیبہ نے جوان ہو جان دے بعد
دو وقت دا کھانا بھی دینا کہ نہیں دینا، انہیں اپنی بیگم دا چہرہ ویکھ لین دے بعد اپنے گھر تینوں رہن بھی دینا کہ نہیں دینا۔ تے بیٹیاں جیڑیاں نے اگر ہزاراں میل دور بیٹھیاں ہوندیاں نے نا، اوتھے ماپیاں واسطے دعاواں کردیاں رہندیاں نے، اپنے ماں باپ واسطے رب کولو ترلا کردیاں رہندیاں نے، عرشاں والے ربا ساڈے ماں باپ دی خیر رکھنا۔ آؤ ذرا غور فرما لو، بیٹے اور بیٹیاں دین والا کون ہے؟ بولو کون ہے؟ بیٹے دین والا کون ہے؟ بیٹیاں دین والا کون ہے؟ بیٹے بھی رب دی عطا اور بیٹیاں بھی رب دی عطا۔ رب دی عطا دے اندر فائدہ ہی ہو سکدا، بولو گھاٹا ہو سکدا؟ اے میریاں تیریاں سوچاں نے کہ پتر ملے گا تے فائدہ ہوئے گا، اسی نہیں جان دے کہ پتر اندے نال میرا فائدہ زیادہ ہے۔ رب جان دے کہ بیٹی دے نال فائدہ تیرا زیادہ ہے یا بیٹا دے نال فائدہ زیادہ ہے۔ آؤ ذرا قرآن دے الفاظ سماعت فرما لو، پیغام خداوندی اللہ ذو الجلال دا قرآن ہے۔ اللہ ذو الجلال فرما رہے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما۔ اچھی کہہ دیو، ڈرن دی کا دی لوڑ ہے، جنی واری سبحان اللہ آکھو گے رب مہربان ہو جان گے، جنت دے اندر درخت لگان دے جان گے، تے نالے سبحان اللہ دا مانا اللہ تو پاک ہے، اللہ تو، اللہ دا نا اچھی لبو اللہ تو، تے جدو بندہ سبحان اللہ آندہ جاندہ ہے اللہ تو پاک ہے، تے رب خوشی دے اندر آکے نا فرشتے آنو آندے نے فرشتے ہو آ ویکھو صبح صبح حسین مسجد دے اندر آکے بیٹھنے والے میریاں پاکیاں دے اعلان کر رہے نے، تسی گواہ ہو جاؤ میں انہاں بندیاں نو گناہاں تو پاک کر دیتا ہے۔ سبحان اللہ للہ ملک السماوات والارض، آسمان تے زمین دا مالک بولو کون ہے؟ عرش والا رب تے اور رب اپنیاں مرضیاں والا ہے۔ اللہ ذو الجلال فرما رہے نے یخلق ما یشاء، اللہ ذو الجلال جو چاندے نے پیدا کر کے دکھا دیندے نے، یخلق ما یشاء، اللہ کسے دی مرضی دے پابند تے نہیں نائے، رب اپنیاں مرضیاں والے نے، جو چاندے نے پیدا کر دیندے نے، یہاں بولے من یشاء اناسا، اللہ ذو
الجلال چاندے نے تے بیٹیاں عطا فرما دیندے نے اوے ماپیو غور کرن والیاں گلاں اے نے جنہ تیاں تو اج اسی نفرت دا اظہار کرن ڈایا ہے قرآن دے اندر اللہ نے پتراں نالو پہلا تیاں دا تذکرہ فرمایا ہے بیٹیاں نالو پہلا اللہ نے اپنے قرآن دے اندر بیٹیاں دا تذکرہ فرمایا ہے یہاں بولے میں یشاء اناسن و یہاں بولے میں یشاء الذکور اللہ کئیانو پتر عطا کر دیندہ ہے او یو زوجہم ذکرانا و اناسا اللہ ذوالجلال کئیانو بیٹے تے بیٹیاں رلوی بارش پا دیندہ ہے وَيَجْعَلُ مَن يَشَاءُ اللہ ذوالجلال مرضیاں والے جو ہوئے نے اللہ کئیانوں بے اولادی رہن دیندے نے اے ماں پہ ترلے کر دے رہندے نے دعاواں کر دے رہندے نے علماء کولو دعاواں کروان دے جاندے نے حضرت جی دعا کرے آج میرے واسطے عرصہ ہو گیا رب نے اولادی نعمتوں محروم کر دیتا ہے رب کولو ترلے کر دینے اللہ چل پتر نہیں تے ایک تی عطا فرما دے او مرضیاں والا دین تے آ جائے تے ویخ لو غریبانو دئی جاندائے نہ دیوے تے نبیانو عطا نہیں کر دائے نہ دیوے تے نبی بھی ترلے کر دے نظر آن دینے جے دین تے آ جائے تے بغیر باپ دے عیسیٰ نبی نو پیدا کر کے دکھا دیندہ ہے او مرضیاں والا ہے فرمان دینے بڑھا باپ شعیب تے پوت کوئی نہیں پہیاں بیٹیاں بکریاں چار دیاں والا نہیں سے شعیب دا دل کردہ چکھے لذتاں ایس بہار دیاں اوے انہوں کون پوچھے تو ایک ہی کرنائے اے تے مرضیاں مالک مختار دیاں در اصل عقیدے دے گندے آنے شانہ سمجھیاں نہیں پروردگار دیاں آؤ یو زوے جو ہم ذکرانو اناسا وَيَجْعَلُ مَن يَشَاءُ پتہ لگا بیٹے رب دین والا بیٹیاں عرش والا رب دین والا جد رب العالمین بیٹیاں عطا کر دین دینے اینا بیٹیاں نل پیار کریا کرو نائے میرے تے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہنے واہ محبوب جی میں تو اڈی عظمت و صدقے جاوائے اینا بیٹیاں نل پیار کرندہ والد دسے آتے میری سرکار نے دسے آئے بیٹیاں نل پیار کرندہ طریقہ بتلایا ہے آمینہ دلال علیہ السلام نے بتلا دیتا ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرما رہنے لا تکرہ البنات فإنہن المونسات الغالیات
دنیا والیو اے بیٹیاں نو نا پسند نہ سمجھے آجے، اے بیٹیاں نا پسندیدہ چیزاں تے نہیں نہ ہویا کر دیا ہے، اے بیٹیاں شہزادیاں اے تے لاڈلیاں پیار کرنے والیاں ہویا کر دیا نے، ہزارہ میل دور بیٹیاں بیٹیاں اپنے ماپیاں دی خیر منگ دیاں نظر آؤندیاں نے، ہزارہ میل بیٹیاں بیٹیاں دے دل اپنے ماپیاں دے ہاں اٹکے رہندے نے۔ اوے آؤ نا غور تے کریا کرو نا، بیٹیاں دا پیار کیسا پیارا ہے، اینا بیٹیاں دا پیار کیسا نرالا پیار ہے۔ اوے ماں پیو کدی مواد نہ کریا کرو نا، اے تجربہ بھی تے کریا کرو نا، میرے نال پتر زیادہ پیار کر دینے کے تیاں زیادہ پیار کرنے والیاں نے۔ اب ویکھ لے وقت حکمران نے ہے بھی امیر المومنین نے، حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ، وقت حاکم نے، وقت امیر المومنین نے، تے عید والا دن نیڑے نیڑے آ رہے ہیں، عید والیاں گھڑیاں نیڑے نیڑے آ رہیاں نے، تے امیر المومنین دیاں بیٹیاں آج اپنے بابل دے کول آ کے بہ جاندیاں نے، آندیاں نے ابو جی ساڈیاں سہیلیاں جیڑیاں نے اونا دے ماپیاں نے نویں کپڑے لے آ کے دے دیتے نے۔ غریب دیاں بیٹیاں عید والے دن نویں کپڑے پان گیاں تے امیر المومنین دیاں بیٹیاں پرانے کپڑے پان گیاں، تے کی انداز ہوئے گا؟ اے ساڈے ابو جی انج کرو نا، سانوں بھی عید والے دن پان لئیے نویں کپڑے لے آ کے تے دے دے ہوئے۔ اب ویکھ لو کیسے پیارے حکمران نے امیر المومنین کہنے لگے میری او شہزادیو میرے کول اینی گنجائش نہیں ہے کہ میں توانو عید واسطے نویں کپڑے ہی لے آ کے دے دے مائیں۔ ویکھ لو رات پہ گئی اینا بیٹیاں دی ماں اپنے سرتاج کول بہ جان دیئے۔ اوہ ماں پہ او جان دے ہو نا، ماما دے دل رب نے بڑے نازک بنائے نے، اینا ماما دے دل رب نے بڑے عجیب بنا دیتے نے۔ ماں اپنی اولاد نل پیاری بڑا کریا کر دیئے۔ اوہ نوجوانوں اینا ماں پیاں نل پیار کریا کرو، اینا ماں پیاں نل محبتاں کریا کرو نا، پھر ماں دا پیاری رب نے بڑا نرالا بنا دیتا ہے۔ ماں ایک ایسا بادل ہے، ماں ایک ایسا بادل ہے جیڑا رحمت بن کے آوندا تے برسدا جاندا ہے۔ ماں روشنی دا ایک ایسا مینار ہے جیڑا کھپ اندھیرے وچ وی راہ دسدا جاندا ہے۔ ماں ایک ایسی خوشبو جے جدے نال سارا جہان ہی مہک جایا کردا ہے۔ ماں ایک ایسا انمول موتی ہے جیڑا دنیا جہان دے خزانیاں نل نہیں خریدیا جاندا ہے۔ اوے ماں دی دعا دے اندر رب نے او اثر رکھے آئے جیڑا کسے کیپسول تے انجیکشن وچ بھی نظر نہیں آئے گا۔ اوے ماما کو لو دعا کروایا کرو، دعا لے آ کرو۔ میں تے کتاب دے اندر اے بھی پڑھے آئے، ایک پاسے رب دے 70 ولی بہ جاندے نے، ایک پاسے کلی ماں بہ جاندی ہے۔ رب دے 70 ولی بھی دعا کرن لگ پیندے نے، ادھر کلی ماں بھی دعا کرن لگ پیندی ہے۔ اللہ ذوالجلال دی قسم قصور والے ہو، اینا 70 ولیاں نالو پہلا اللہ کلی ماں دیاں دعاواں نو قبول فرما لیندے نے۔
انہاں ماپیاں کولو دعاواں لیا کرو نا، رات دیاں تاریکیاں ویلے اونی دیر اپنے کمرے جایا نہ کرو جب تک بڈھے ماپیاں دے پیرانو نہ دبا لیا کرو، اونی دیر سمیا نہ کرو جب تک ماں کولو دعا نہ لے لیا کرو، نالے قدم پیار نال دبایا کر تے نال پیار پریاں مٹھیاں مٹھیاں گلاں مینل کردہ جایا کر تے نال آکھیا کر اے ماں مجھ کو تیری دعا چاہیے، تیرے آنچل کی ٹھنڈی ہوا چاہیے، لوری دے دے کے مجھ کو سلاتی ہے تو مسکرا کر سویرے جگاتی ہے تو، اس کے سوا مجھے اور کیا چاہیے، اے ماں مجھ کو تیری دعا چاہیے، تیری ممتا کے سائے میں پھولوں پھلوں تھام کر تیری انگلی میں بڑھتا چلوں، آسرا بس تیرے پیار کا چاہیے، پیاری ماں مجھ کو تیری دعا چاہیے، تیری خدمت سے دنیا میں عظمت میری ہے، تیرے قدموں کے نیچے ہے جنت میری ہے، عمر بر سر پہ سایہ تیرا چاہیے، پیاری ماں مجھ کو تیری دعا چاہیے، ویکھ لینا ماں ان بیٹیاں دی اپنے سرتاج کول بہ جاندی ہے، آندی امیر المومنین جی اگر ان شہزادیاں نے کپڑیاں دی فرمائش کاری دیتی ہے تے ادھار ایک تنخواہ لے کے ان بیٹیاں نو کپڑے لے آ کے دے دیو نا، اوے ماں پیو جان دیو نا، باپ جڑے اگر اے دے کول پیسے نہ ہونے ماں پہ ادھار پکڑ کے بھی اپنے بچے آندیاں فرمائشاں پوریاں کر دے نظر آؤندے نے۔ امیر المومنین آج وزیر خزانہ دے کول چلے گئے، کہنے لگے اے اللہ والے آئے ایک تنخواہ میں ادھاری لینا چاہنا ایک تنخواہ میں انوانس لینا چاہنا میں اپنی بیٹیاں دے کپڑے بنانا چاہنا تے وزیر خزانہ ایک گل کر دے جنہیں رب دا یاد دلا دیتی ہے، وزیر خزانہ آندہ امیر المومنین جی ایک گل دا جواب دے دیو نا، تنخواہ تے ادھاری لین لئی آ گئے ہو اگلے مہینے دیئے، اے تے منو دسو اگلے مہینے تک تسی زندہ رہو گے بھی کہ نہیں رہو گے، اگلے ماہ تک تو آڈی زندگی بھی ہے وے کہ نہیں ہے۔ امیر المومنین دیاں اکھاں ڈول پیندیاں نے، اکھاں جو آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے، روندے روندے اپنے کر واپس آ جاندے نے، کہنے لگے کرما والیے میری بیویے اینا شہزادیاں نو کہہ این جی گزارا کر لے آجے، اللہ دی رضا تے راضی رے آجے، آج عید والا دن بھی تے آگے آئے، عید والیاں کڑیاں بھی آ جاندیاں نے، امیر المومنین دیاں بیٹیاں جیڑیاں نے اپنے بابل دے سامنے آ کے بہ جاندیاں نے، پیار محبت دیاں گلاں کر دیاں جا رہیاں نے،
پیار محبت دیاں باتاں کر دیاں جا رہیاں نے اور گلاں کر دیاں اے بیٹیاں جیڑیاں نے اپنا دوپٹہ اپنے منہ اگے کر لیندیاں نے امیر المومنین حیران رہ گئے اپنی بیوی نو آندے نے کرما والی میریاں بیٹیاں آج میرے کولو نفرت کیوں کر رہیاں نے کیا میں انہاں نو کپڑے بنا کے نہیں دیتے تا نفرت کرن ڈیاں نے تے کرما والی بیوی آندھی ہے حضرت جی تواڈے کولو انہاں نے کیوں نفرت کرنی ہے اصل دے اندر گھر دے اندر اج کھان لئی شے ہی نہیں ملی پاویں اج عید والا دن کھان لئی شے کھانا ملیا کوئی نہیں انہاں تواڈیاں بیٹیاں نے کھانے دا مطالبہ بھی کوئی نہیں کیتا ہو سکدا ہے ساڈے بابل کول اینے کھانے کھلان دی گنجائش نہ ہووے گھر دے اندر پیاز پیاسی انہاں بیٹیاں نے کٹ کے پیاز کھا کے گزارا کر لے آئے تواڈے کولو کھانے دا مطالبہ بھی نہیں کیتا تے پیاز دی سمیل لاؤندی ہے تانوں چونکہ بدبو کولو بڑی نفرت ہے تواڈے نال گل کر دیاں نے تے اپنے منہ اگے کپڑا کر لیندیاں نے تاکہ ساڈے بابل نو پیاز دی سمیل وی نہ چلی جائے ویکھ لو نا بیٹیاں دا پیار بیٹیاں دیاں محبتاں اینا پیار اینیاں محبتاں بیٹیاں کر جان والیاں اپنے ماپیاں نال اپنے ویراں دے نال اوے آؤ نا ماپیو غور تے کریا کرو نا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ویکھ لو پیار بیٹیاں جے کر دیاں نے تے ماپیاں دا بھی حق بندا ہے اپنیاں بیٹیاں نال پیار کریا کرو نا انہاں شہزادیاں نال پیار کریا کرو انہاں شہزادیاں نال محبتاں کریا کرو نا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم کس انداز نال پیار کر دے نظر آ رہے نے اور جان دے ہونا اولاد دے وچوں جیڑی چھوٹی اولاد ہووے بیٹا ہووے پاویں بیٹی ہووے قدرتی طور تے ماپیاں نو او دے نال زیادہ پیار ہویا کردا ہے آقا علیہ الصلوۃ والسلام اپنی سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اے دے نال اینا پیار کر دے نظر آ رہے نے اینیاں محبتاں فرما رہے نے میرے محبوب پیغمبر علیہ السلام فرما رہے نے فاطمہ تو بضعۃ منی فمن اغضبها اغضبنی وفی روایت یریبنی ما ارام بہا یریبنی ما ارام بہا یوزینی ما ازاہا لوگو فاطمہ میرے دل دا ٹکڑا ہے فاطمہ میرا جگر گوشا ہے جن نے میری فاطمہ نو ناراض کیتا ہے انہیں منو ناراض کر لے آئے جن نے میری فاطمہ نو دکھ پہنچایا ہے انہیں منو دکھ پہنچایا ہے اینا پیار اینیاں محبتیں آج ویندیاں سیدہ فاطمہ جوان ہو جاندیاں
دیندیاں نے تے ماں پیو پتہ جے نہ جدو اولاداں جوان ہو جاندیاں نے ماں پے فکر مند ہو جایا کر دینے آج ماں پے جڑے نے بیٹیاں دے رشتیاں دے معاملے دے اندر بڑے ہی پریشان نظر آ رہے نے رشتے مناسب مل دے نہیں پہ دعا کریا کرے اللہ جے بیٹیاں دیتیاں نہیں تے بیٹیاں دے مقدر بھی بہتر بنا دے اللہ جے بیٹیاں دیتیاں نہیں اینا بیٹیاں شہزادیاں دے نصیب بھی بہتر بنا دے اوہ ماں پیو آؤ تو آنو ایک میں وظیفہ دس جاواں جنہ دیاں بیٹیاں نے مناسب رشتہ نہیں ملدا پیا یا بیٹیاں دی شادی کر دیتی ہے سسرال والے ظلم کر دے نظر آ رہے نے سورے جا کے بیٹی دکھی ہو گئی ہے اللہ دی قسم سیانے آندے نے جی دی بیٹی سکھی ہے او دا جگ بھی سکھی ہے جی دی بیٹی دکھی ہے او دا جہان دکھی بن جایا کردائے اوہ آؤ جے بیٹیاں دے معاملے دے اندر پریشان ہو آ وظیفہ کریا کرو اللہ اپنیاں رحمتاں فرما دینگے جے رشتے مناسب نہیں مل دے اللہ آسانیاں فرما دینگے جے سسرال بیٹیاں دکھی نے اللہ بہاراں لگا دینگے ایک فائدہ دوسرا فائدہ اے وظیفے دا جیڑا بندہ اے وظیفہ کردہ رہندہ ہے کاروبار مک گیا ہے کاروبار ختم ہو گیا ہے آندہ حضرت میں قدم اگے بڑھانا ماں پیچھے نو ہی آندہ ہے میں تے بڑا ہی پریشان کاروبار نہیں چل دا کاروبار دے اندر گھاٹا ہی پیندہ ہے اور نمبر 3 جیڑا بندہ ہر ویلے پریشانی رہندہ ہے ایک پریشانی مکدی نہیں اگو ہور پریشانیاں سرتے آ جاندی نے اے 3 فائدے نے ایک وظیفہ کرن دے او وظیفہ جیڑا بندہ کرے گا ہے اللہ دی قسم ہے آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے کاروبار دے اندر برکتاں پہن گیاں بیٹیاں دی وجہ تو پریشان ہے تے رب رحمتاں کر دینگے اور وجہ تو پریشان ہے رب رحمتاں کرنگے مہربانیاں کرنگے او کیڑا وظیفہ ہے دس دیا تے اگلے سال دس دیا اللہ تو اڈیاں محبتاں قبول فرما لوے آپ وظیفہ یاد کر لو آج یاد کر کے لے جاؤ آپ پڑھے آجے جیڑا بندہ 300 وری ایک دن دے اندر 3 تسبیحاں اے وظیفہ کر لیندہ ہے اللہ دی قسم اور رحمتاں دا حقدار بن جائے گا کیڑا وظیفہ ہے آقا علیہ السلام فرماندے نے پڑھیا کرو لا حول ولا قوت الا باللہ پھر کہہ دیو ایک واری پھر کہہ دیو لا پڑھ لو ذرا نال لا حول ولا قوت الا باللہ اینا وظیفہ کرنا ہے یہ کوئی مشکل ہے مشکل ہے ہی نہیں اب بچیاں بھی ہوندہ ہے بچیاں بھی آ جاندہ ہے 300 وری روزانہ پڑھ لیا کرو اللہ رحمتان دا حقدار بنا دینگے آوے خلب ہونا ہے آقا علیہ السلام دی پیاری شہزادی ہے آج جوان ہو جان دیئے نائے آقا علیہ السلام ہے اپنی فاطمہ دا نکاح پیارے علی نل کر دین دینے رخصتی دا ویلا بھی آیا ہے آقا علیہ السلام فرمان دینے میری او بیویو آج میری شہزادی نو تیار کر دیا ہونا ہے اے دسن والی جا کے عرض کر دیا نے اللہ دے نبی جی تو آڈی فاطمہ تو آڈے دل دا ٹکڑا پیاری فاطمہ
فاطمہ رو رہی نے، روندے دوپٹے دا آنچل آنسواں نال تر ہو جاندا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی فاطمہ دے کول آ جاندے نے، آ کے اپنے سینے نال لگا لیندے نے، آندے نے فاطمہ کیوں رو رہی ہیں؟ عرض کر دیاں نے ابو جی اج دو گلاں دی وجہ تو رونا آ رہا ہے۔ پہلی گل تے اے وے اج ویراں والا پیار یاد آ گیا ہے، اج میرے ویر ہوندے فاطمہ دی ڈولی دا سہارا بن جاندے۔ دوجی گل اے وے اج امی ختیجہ والا پیار یاد آ گیا ہے۔ اے میرے ابو جی آ ویکھو نہ گھر دے اندر امی دے ہاتھاں دے بنائے بسترے نظر آ رہے نے، امی پیاری دے ہاتھاں دے بنائے برتن تے نظر آ رہے نے، پر امی دے بنان والے پیارے پیارے ہاتھ اج فاطمہ نو نظر دے نہیں نہ آ رہا ہے۔ اے وجہ تو اج مینوں رونا آ رہا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام سینے لا لیندے نے، اوے جان دیو نہ ماں پیو اس موقع تے بیٹی نو جدو کرو ودیا کرن دا ویلا آوندا ہے، جس انداز نال ماں پیار پریا ہاتھ رکھ دیے دعاواں دے کے جویں ماں بیٹی نو کروں ٹور دیے، تو جا والا کون ہے جدا کارنامہ سر انجام دے سکدا ہے؟ تو جا والا کون ہے جدیاں دعاواں دے سکدا ہے؟ ماں بیٹی دے دل دی دھڑکن ہویا کر دیے۔ آ ویکھ لو نا آقا علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی نال پیار کر دے نظر آ رہے نے۔ آقا فرماندے نے بیٹیے اے میری شہزادی نانا پریشان ہویا کر، جے میں ابو والا پیار دینا وا تے امی والا پیار بھی میں دے جاواں گا۔ اوے آؤ نا ماں پیو بیٹیاں اینا بیٹیاں نال پیار کریا کرو نا، اینا بیٹیاں نال محبتاں کریا کرو نا۔ حضرت حابس رضی اللہ تعالی عنہ آمینہ دے لال علیہ السلام دے کول تشریف فرمانے، اے بیٹھے نے گلاں باتاں ہو رہیاں نے۔ نبی دے پروانے دا پہلے ایک بیٹا دوڑیا آیا ہے۔ حضرت حابس اٹھ کے تے کھڑے ہو جاندے نے، اگے بڑھ کے تے اپنے بیٹے نو اٹھا لیندے نے، اپنی گود دے اندر بٹھا لے آئے، اپنے بیٹے نو بوسے دیندے جا رہے نے۔ اے تھوڑا ہی اجے وقت گزرے آئے، اس نبی دے پروانے دی بیٹی بھی تے آ جاندی ہے۔ بیٹی آپ دوڑ دی آ رہی ہے، بیٹا آیا تے اٹھ پہ آئے، بیٹی آئی ہے تے نبی دا پروانہ اٹھیا کوئی نہیں ہے۔ بیٹی اپنے آپ ہی آ کے اپنے بابل دی گود دے اندر بہ جاندی ہے، اپنے باپ دے چہرے نو چمی جا رہی ہے، اپنے باپ دے سینے نہ لگ جاندی ہے، اپنے باپ نال پیار دا اظہار کر دی نظر آ رہی ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اے منظر تکیا ہے، آمینہ دے لال علیہ السلام دیاں اکھاں ڈول پیندیاں نے۔ آقا ویندے نے بیٹا آیا ہے تے باپ نے بیٹے نال پیار کیتا ہے، بیٹی آئی ہے تے بیٹی خود اپنے باپ نال پیار کر دی نظر آ رہی ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اوے اللہ والے گل سن لے، فما عدلت بینہما فما عدلت بینہما، اپنی اولاد دے درمیان انصاف کریا کر، اپنے بیٹے تے بیٹیاں دے درمیان عدل کریا کر، جنہ پیار بیٹے نال کرنا ہے اونا بیٹیاں نال بھی کریا کر، جے اونا پیار بیٹی نال نہ کرے گا یاد رکھ لویں قیامت والے دن تینوں جواب دینا پوے گا، رب دے دربار دے اندر جائے گا۔ اینا بیٹیاں نال
نال زیادتیاں کرے گا تے یاد رکھ لئیے تیرا گربان ہوئے گا تے اینا بیٹیاں دا ہاتھ ہوئے گا۔ آج ویکھ لو باپ جیڑا ہے اپنے بیٹیاں دے نامے جائیداد لاندا نظر آ رہا ہے، اپنے بیٹے دے نامے کوٹھیاں لاندا نظر آ رہا ہے، اپنے بیٹے دے نامے پلاٹ لاندا نظر آ رہا ہے، اپنے بیٹے دے نامے سب کچھ لگا دیتا ہے۔ بیٹی دی واری آئے آندہ میں انہوں جہیز دے ہی دیتا ہے، ایدہ میں حق ادا کر دیتا ہے۔ اوہ نانا غلط فہمی اندر مبتلا نہ روے آجے، جہیز وراثت وچو حصہ نہیں، ایتے بیٹی نو تحفہ دیتا جاندہ ہے، جہیز بیٹی واسطے تحفہ ہویا کردہ ہے۔ جب تک ایدہ حق نہیں دے میں گا قیامت والے دن رب دے عدالت وچو بری نہیں ہو سکدا۔ آج باپ بیٹیاں نو آندہ ہے بیٹیو پراواں دا حصہ معاف کر دیو، اپنا حصہ پراواں نو معاف کر دیو، تے پراوی آندے نے جے لے کے گئی نا تے میرے دروازے وال منہ نہ کری دوبارہ۔ اے ساڑی مسلمانی رہ گئی ہے، اے مسلمان تے پھر جدو باپ بڑھا ہوندہ ہے نا جیڑا تیاں دا حق ماردہ ہے، پوترے پوتریاں جیڑیاں نے دادے تے زبان چلاندیاں نظر آ رہے نے۔ اللہ بھی فرماندے نے جن نے اپنیاں تیاں دا حق ماریا، جن نے اپنیاں تیاں نو ذلیل کیتا میں انہوں بڑھے وارے ذلیل کر دے مانگا۔ جن نے تیاں دا حق ماریا، اللہ ذوالجلال دی قسمیں اب ویندے نہیں 80% بابے بیٹھگاں میں مردے نظر آمدے نے، بیوی واسطے بچیاں واسطے بہترین کمرے اے سی لگے نے سب کو جے، تے بابیاں واسطے بابا جی تسی بیٹھ کے ٹور جاؤ، ویلیاں جو ٹور جاؤ۔ اوے آؤ نا میرے بھائی اینا بیٹیاں نال پیار کریا کرو، اینا بیٹیاں نال محبتاں دا اظہار کریا کرو۔ تیاں ایمیں خودکشی نہیں کر دیاں، اپنے پراواں کل جاندیاں نے تے پر جائیاں دیاں نے تیرا ایتھے کیے، سورے جا سورے جاندیے تے ساس آندیے تیرا ایتھے کیے، ساس قدم قدم تے تانے تے مینے دے رہی ہے، آندھی ہے جیڑا جہیز تیری ماں نے دے کے ٹورے آئے انہوں استعمال کر لائے، جیڑے برتن تیری ماں نے دیتے نے انہوں نے جا کے ورت لینا ہے۔ اے میری یہ مائیں کنج دیاں گلہ کر دی جا رہی ہیں، سیانے آندے نے نا جنہیں اپنے دل دا ٹکڑا دے دیتا ہے انہیں پیچھے رکھے آوی کیے، جنہیں اپنا جگر گوشہ دے دیتا ہے انہیں مگر رکھے آوی کیے۔ اوے آؤ نا ماں پیو غور کرنا والیاں گلہ اینے جدو بیٹے نا فرمان ہو جایا کر دینے، اے تیاں دائی کم میں تیاں موبائل تے فون دیاں نے آندیاں نے ابو جی میرے کو لا جاؤ میں 4 دن تو آڈی سامب کر لوانگی ہے، میں تے تو آڈے نل پیار دا اظہار کرتی جاوانگی ہے۔ آوے خلوو نا بیٹی دا پیار ہے، بیٹیاں دیاں محبتاں ہیں۔ ایک کالج دے اندر نا ایک ٹیچر ہے، ایک میڈم پڑھان دی نظر آ رہی ہے۔ آخری باتاں نوٹ فرما لو، اے میڈم پڑھا رہی ہے، اینا لڑکیاں نو سبق دے رہی ہے، تے وقت تھوڑا جیا گزریا عرصہ گزریا نا، اے بیٹیاں جیڑیاں نے کالج دیاں لڑکیاں جیڑیاں نے آپس دے اندر گلہ کر دیاں نے ساڑی میڈم نے اجے تک شادی نہیں کروائی، تے اے دے کولو سوال کرنا چاہی دائے میڈم جی تو ساجے تک شادی کیوں نہیں کروائی ہے؟
ایک دن کالج دیاں لڑکیاں نے پوچھی لے آئے تے میڈم ان جواب دے لگی ہے گل نوٹ کرن والی جے بیٹی دا پیار ہے میڈم اپنی داستانے تو شروع کر دیے آندھی سکول دیو کالج دیو لڑکیو اصل دے اندر گل ایوے اللہ نے ایک عورت نو 5 بیٹیاں عطا فرما دیتیاں نے اگو پھر رب نے امید لا دیتی ہے اس عورت دا خامدند ہے کرما والی گل سن لے اگر جے 6ویں بیٹی بھی پیدا ہو گئی یاد رکھ لمی میں تیری اس بیٹی نو اٹھا کے باہر کسے چوک وچ رکھ آواں گا یا مر جائے گی یا کوئی رائی اٹھا کے لے جائے گا قدرتا میرے رب دیاں مرضیاں میرے رب دیاں نے اللہ نے 6ویں بیٹی بھی عطا فرما دیتی ہے 6ویں بیٹی بھی پیدا ہو گئی نا رات دیاں تاریکیاں ویلے باپ نے بیٹی نو اٹھا لے آئے تے آندہ میں انو چوک دے اندر رکھ کے آواں گا آپ ہی کوئی لے جائے گا یا مر جائے گے تے جنم دین والی ماں جیڑی ہے اکھاں ڈول پیندیاں نے اوے اے تے ماں دے دل نو پوچھیا کرو نا کہ میں ہاتھ پیندا ہے آسمان والا پنیاں نگاواں کا اٹھا لیندی ہے اپنا چہرہ آسمان وال کر لیندی ہے عرشاں والے رب میرے وس دی تے گل نہیں نہ ویکھ لے میرا خامد میری بیٹی نو باہر سٹن واسطے چلا گیا ہے اللہ بیٹیاں تے تو دین والا ہے اللہ والا میرا بھی دل نہیں کردا کہ میں بیٹے دا چہرہ ویکھاں ہے اللہ اے میرے وس دیاں گلاں تے نہیں نہ اللہ اس ننی جان دیاں حفاظتاں کریے اللہ اے تے تیرے ہی سپرد دینا ہے جنو جیڑی شے رب دے سپرد بندہ کر دے وے اللہ پھر اونوں ضائع نہیں جے جان دین دے اے چوک دے اندر رکھ کے تے واپس آ گیا دن چڑھیا نا دن چڑھیا او در نو ٹور پیا میں ویکھاں کو لے گیا ہوئے گا دینے جاندہ تے او تھی بیٹی پئیے آئے کوئی لے گئی نہیں گیا اٹھائی تے واپس کر لے آیا اگلی رات پئی تے پھر اسے چوک وچ رکھ آوندا ہے 3 راتاں انجی کر دے جدو تیسری رات چھڑ کے آیا اگلے دن گیا نا تے او تھی بیٹی پئیے تے اے دے دل نو ترس آ جاندا ہے اے دے دل وچ ہن بیٹی دا پیار آ جاندا ہے اپنی بیٹی نو اٹھا کے تے سینے لا لیندا ہے آسمان وال نگاہاں اٹھا کے آندا ہے اللہ میں تیری رضا تے راضی ہیں اللہ ہن میں بیٹی دیاں خدمتاں کراں گا اللہ ہن میں بیٹی نال پیار کراں گا اوے جدو بیٹیاں نال بندہ پیار کردا ہے اللہ دی قسم رب پھر رحمتاں وی فرما دیندا جے ہن بیٹی دی تربیت بیٹی نال پیار کردا پیا تے رب دیاں مرضیاں ہیں اللہ نے اے دے بعد پھر اینو ایک بیٹا عطا فرما دیتا ہے بیٹا عطا فرما دیتا ہے بیٹا رب نے دیتا تے مرضیاں والا جو ہویا بیٹا دے کے تے ایک بیٹی رب نے واپس بولا لئیے انجی 5 بیٹے رب نے عطا فرمائے نے تے بڑیاں 5 بیٹیاں رب نے واپس بولا لئیاں نے ایک بیٹی زندہ بچی ہے اوہی بیٹی زندہ بچی ہے
जिन्नों बाप 3 रातां चौक विच सुटन वास्ते जांदा रहा है, 3 रातां एदे तो जान छुड़ांदा नजर आ रहा सी। ए बेटी जिंदा बच जांदी है। और वेंदियां मैडम दास्तान सुना रही है, आंदी है मेरी ओ बेटियो, जेड़ी बेटी जिंदा बची है जान दे ओ केड़ी है? ओ जेड़ी बेटी जिंदा बची है ओ मैं तुहाडे सामने खड़ी नजर आ रही हां, मैं तुहाडे सामने खलोती नजर आ रही हां। ते शादी मैं क्यों नहीं करवाई, ये भी गल नोट कर लवो मेरे वीर। 5 जेड़े ने जवान हो गए ने, अपने अपने घरां वाले हो गए ने। मेरी अम्मी भी दुनिया तो चली गई है, मेरे अब्बू बुढ़े हो गए ने, बीमार हो गया ने। इना भी नहीं कि अपने हाथ नाल खाना ही खा सकन। शादी इस वजह तो नहीं करवाई, मैं ते अपने अब्बू दियां खिदमतां कर दी जा रही हैं, मैं ते अपने अब्बू नाल प्यार कर दी नजर आ रही हैं। जे मैं शादी करवा लई अगले का टुर जाना है ते मेरे बाबल ने रुल जाना है। मेरे वीर कदी कदी आके अब्बू दा हाल चाल पूछ के टुर जांदे ने। ओए वेख लो ना, इस बेटी ने शादी क्यों नहीं करवाई? इस वजह तो बाप दियां खिदमतां कौन करेगा, बाप नू खाना कौन खिलाया करेगा? ते आंदी है मेरे अब्बू इंज हाथ जोड़ खलोंदे ने, ए मेरी ये बेटी है जेड़ियां ज़ियादतियां बचपन विच मैं तेरे नाल कीतियां ने, अल्लाह वास्ते मैनू मुआफी कर दे, अल्लाह वास्ते मैनू मुआफियां दे दे। एक बाप अपने बेटे नाल फुटबॉल खेलदा नजर आ रहा है ते बेटे दा हौसला बढ़ाने वास्ते बाप हर दफा हारदा ही जा रहा है, एदा हौसला बढ़ांदा जा रहा है। ते बाहर बैठी बेटी कोलों बर्दाश्त ना होया, दौड़दी आउंदी है, अपने बाबल नाल चिमड़ जांदी है, रो पैंदी है, आंदी है पापा जान आए मेरे साथ खेले ताकि मैं आपकी जीत के लिए हार सकूं। ए मेरे अब्बू जी मेरे नाल खेलो, मैं हार जावांगी तुसी जित जाओगे। मैं गाली मुकदी मुका देवां आमिना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, मन आला जारियतैन हत्ता तबलुगा जा यौमल क़यामत आना वाह वाह कज़ा। जिन्हों रब 2 बेटियां अता फरमा देंदे ने, बेटियां जवान हो जांदियां ने, इन्हां दे निकाह कर देंदा है। इन्हां बेटियां नाल प्यार करने वाला बाप क़यामत वाले दिन मैं मुहम्मद दे नाल होएगा। सुभान अल्लाह सुभान अल्लाह। अंदाज कैसा प्यारा ते निराला, शायर बड़ी प्यारी तर्जुमानी करदा है। फरमांदे ने 2 बेटियां पालियां जिसने, गल आखिरी नोट कर लवो, 2 बेटियां पालियां जिसने ओनू पाक नबी फरमा गया, होना साथ नसीब नबी दा बड़े आला रुतबे पा गया। उची कह दियो, धियां वाले फिर कह दियो।
ہر بیٹی روندی تے کرلاندی سی بیٹی روندی تے کرلاندی سی رو رو ہاڑے پاندی سی زندہ دفنائی جاندی سی سونا رحمت بن کے آ گیا دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا ہونا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا اسلام تھی قبل اندھیرا سی ہر پاسے کفر دا ڈیرا سی آیا مرشد تیرا میرا سی جیڑا کل جگ نو چمکا گیا دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا اوہ دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا اور پالے خوب سنبھالے گا او تے آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا ہویا نا آخری بات نوٹ کر لو پوری تقریر دا نچوڑ نوٹ کر کے لے جاؤ بیٹی خوشبو پر آپ پھول لوگو پھر کہہ دیو بیٹی خوشبو پر آپ پھول لوگو بیٹی خوشبو پر آپ پھول لوگو اے بازاروں نہیں ملدا مول لوگو بیٹی خوشبو پر آپ پھول لوگو اے بازاروں نہیں ملدا مول لوگو اے ہیرے موتی انمول لوگو عثمانی مقدی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا انہوں ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا آؤ میرے بھائی میرے بزرگو اجے ویلا جے اجے موقع جے رب نے بیٹیاں دے دیتیاں نے انہاں بیٹیاں نال پیار کریا کرو محبتاں کریا کرو انشاءاللہ الرحمن قیامت والے دن انہاں بیٹیاں دے پیار دی وجہ تو اللہ اپنے محبوب دا ساتھ نصیب فرما دیں گے اللہ دے حضور دعا ہے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما اللہ کریم جتنے مسلمان بیمار نے اپنی رحمت نل تندرستیاں عطا فرما اللہ جو صدا دے بیمار نے اپنی رحمت نل شفاء کاملہ عطا فرما اے میرے اللہ دنیا دے اندر دواخانے بہت زیادہ نے پر شفا خانہ ہی کوئی ہے جو تیرے کول ہے اللہ جو بھی بیمار نے اپنی رحمت نل شفاء کاملہ عطا فرما
اللہ کریم دکھیاں دے دکھ دور فرما، اللہ پریشانہ دیاں پریشانیاں دور فرما، اللہ ماں پہ بیٹیاں دے رشتیاں دے معاملے دے اندر بڑی دکھی پریشان ہے، اللہ اپنی رحمت نال آسانیاں پیدا فرما، اللہ اپنی رحمت دا نزول فرما۔ اے میرے اللہ جو ساڈے پیارے سانو جدائیاں دے گئے انہاں دی مغفرت فرما، اللہ کروڑ کروڑ جنت الفردوس جالا مقام نصیب فرما، اللہ جنہ دے ماپے دنیا تو چلے گئے اللہ میری والدہ مرحومہ سمیت انہاں دی مغفرت فرما، اللہ انہاں دیاں قبرانو روشن فرما، اے میرے اللہ انہاں نو اپنی رحمت دے نال جنت الفردوس جالا مقام عطا فرما، اللہ جنہ ماپیاں کول اولاد نہیں نیک اولاد عطا فرما، جنہ پینا دے ویر نہیں نیک ویر عطا فرما، اللہ مقروض لوگاں دے قرضے اللہ دے دو رہائیاں نصیب فرما، نحق جیلہ مقدمات دے اندر جو پھنسے نے رہائیاں عطا فرما، اللہ اس اپنے کارنو مرکز نو رہندی دنیا تک لئی آباد فرما، دن دگنی رات چگنی ترقی عطا فرما، اللہ میرے بھائی کاری عبدالشکور صاحب دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرما، اللہ جڑے تیرے بندے بندیاں تیرے اس کارنال تعاون کر دینے اللہ انہاں دے کاروبار دے اندر برکتاں فرما، اللہ جب تک زندہ رکھیں سلام تے رکھیں موت آئے تے زبان تے کلمہ نصیب فرما، خاتمہ بالخیر فرما، خاتمہ بالایمان فرما، اے میرے اللہ قبر دے عذاباں کولو محفوظ فرما، حشر دیاں سختیاں کولو محفوظ فرما، قیامت والے دن جدن کوئی سایہ نہیں ہوئے گا اپنے عرش دا سایہ عطا فرما، اللہ دنیا تے راج راج کے زم زم پہلا قیامت والے دن اپنے نبی دے ہتھوں جامع کوثر عطا فرما، اے میرے اللہ بار بار اپنے کر بیت اللہ دی زیارت نصیب فرما، اللہ مسجد نبوی دی حاضری نصیب فرما، اللہ ساڈا سارے دانا بیٹھنا سننا سنانا قبول فرما، رب وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔